اور دوستان ذکر رب تبارک و تعالی دا قرآن اعلان کیا فرماندا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. لوگ کہندے نے جناب والا حضور دا میلاد قرآن جو بیان کرو. اسی کہ تسی منن والے تبنو اسی قرآن پڑھاں گے. آؤ جناب والا اللہ نے تینوں مینوں دنیا دیا ہزاراں نعمتاں عطا فرمائیاں لیکن احسان نہیں جتلایا. اے ویکھن واسطے دنیا دے ہزاراں رنگ ویکھن واسطے اکھاں عطا کیتیاں احسان نہیں جتلایا. کان عطا کیتے احسان نہیں جتلایا. چلن واسطے پیر عطا کیتے احسان نہیں جتلایا. ہاتھ عطا کیتے جناب والا احسان نہیں جتلایا. بولن واسطے خوبصورت زبان دیتی اللہ نے احسان نہیں جتلایا. پتہ چلا رب دے ہاں انہاں نعمتاں دی قدر کوئی نہیں. لیکن جدو نبیاں دے تاجدار دی باری آئی, صحابہ دے غمخار دی باری آئی, امام الانبیاء دی باری آئی, فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. تحقیق اللہ نے ایمان والے تے احسان فرمایا ہے کہ اپنا سونا نبی اپنا سونا حبیب انہاں نو عطا فرما دیتا ہے. تائیں تے اسی کہندے اج آیا سلطان عرب دا. مل کے پڑھیے نا ذرا گونج بڑھ جائے. اج آیا سلطان عرب دا, اج آیا سلطان عرب دا, ساڈی جان